الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن أولئك لهم الأمن وهم مهتدون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ نماز والا درود محبت دے نال پڑھ گئے سو اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ انتہائی قابل قدر دوستو، بزرگوں اور عزیز نوجوان ساتھیوں،
تساں حضرات دی خدمت دے اندر رب عز الجلال دی اس مقدس مطہر اور منظم کلام دے وچوں ایک آیت مقدسہ تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے۔ پروردگار عالم دے دربار دے اندر بڑی عاجزی اور انکساری دے نال اے دعا اور التجا ہے کہ خالق کائنات میں عاجز اور کمزور انسان نو قرآن و سنت دے مطابق حق سچ کھول کے بلا خوف لومت لائم بیان کرن دی توفیق عنایت فرماوے، اور اس دے بعد اللہ رب العالمین اساں سارانو قرآن و سنت دے مطابق اپنے عقائد، نظریات، اعمال، اخلاق اور معاملات بناون دی توفیق عطا فرماوے۔ قرآن پاک دی اس محفل دے اندر آ کے باونا، سننا، سناونا، اس تو اساں سب دی نیت اے ہونی چاہیے کہ اللہ رب العالمین اساں سارا تو راضی ہو ونجے۔ میں دعا کرے ساں کہ رب العالمین اس مجلس اور اس محفل نو انہاں محفلاں دے وچوں بنا دے وے جس دے بارے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قرآن دی جس ویلے محفل لگ دیے اللہ رب العالمین انہاں دے 4-5 انعامات خصوصی طور تے فرماندے ہیں۔ انہاں دے وچوں آخری انعام اے ہوندا ہے کہ رب العالمین فرشتاں دے اندر اعلان فرماندے ہیں اشہدوا انی قد غفرت لہم، میرے فرشتوں گواہ ہو ونجو کہ اس محفل دے اندر شریک ہون والانو میں اللہ نے معاف فرما دیتا ہے، انہاں دے واسطے جنت دا فیصلہ فرما دیتا ہے۔ کوئی عرض کرن والا فرشتہ عرض کرندا ہے اللہ اس محفل اور مجلس دے اندر ایک بندہ ایسا بھی آیا ہے جڑا قرآن سنن دی نیت نال نہیں آیا، وہ تا اپنے مقصد کان اپنا کوئی کم آیا ہے تے آ کے قرآن دی محفل دے اندر باہ گیا ہے، کیا اس دی بھی بخشش ہو ویسی؟ رب العالمین فرماسن ھذا قوم لا یشقى جلیسہم، اے او پاکیزہ لوگاں دی محفل اور مجلس ہے کہ انہاں دے اندر آ کے باہن والا بھی بدبخت نہیں رہندا، اللہ اس دے واسطے بھی جنت دے داخلے دا فیصلہ فرما دینا۔ اس دنیا دے اندر ہر بندہ امن و امان دا متلاشی ہے، دل دی خواہش اور تڑپ ہے میری دنیا دی زندگی بھی امن دے نال گزر ونجے اور آخرت بھی اللہ دے عذاباں تو امان دے اندر گزر ونجے۔ امن و امان اسا چاہندے ہاں دنیا آخرت دے اندر، لیکن رب العالمین نے جڑا نسخہ بیان فرمایا ہے دنیا و آخرت دے امن و امان دا، جے تک اساں اس نسخے نو استعمال نہیں کرنا اس وقت تک اساں نہ دنیا دے اندر پر امن ہو سکتے ہاں نہ آخرت دے عذاباں تو امان مل سکتی ہے۔ آؤ اللہ دے قرآن دے کول پوچھ دے ہاں کہ وہ کیڑے لوگ ہیں جڑے دنیا دے اندر بھی امن دے اندر ہیں اور آخرت دے اندر بھی اللہ دے عذاباں کول امان پا گئے ہیں، اور رب العالمین نے انہوں نے ہدایت یافتہ فرمایا ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الذین آمنوا
ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مہتدون۔ سورۃ الانعام شریفہ آیت نمبر 82 7واں پارا۔ رب العالمین فرمانن او لوگ جڑے ایمان گھن آئے، ایمان آنے دے بعد ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن۔ فرمایا او لوگ جنہاں واسطے دنیا دے اندر بھی امن و امان ہے اور آخرت دے اندر بھی اللہ دے عذاباں دے کول امان چونن، او لوگن جڑے ایمان گھن کے آئے تے اپنے ایمان دے نال ظلم دی ملاوٹ نہیں کیتی۔ ایمان آن دے بعد ظلم دی ملاوٹ نہیں کیتی، اے او لوگ جنہاں واسطے دنیا دے اندر بھی امن و امان ہے تے آخرت دے اندر بھی اللہ دے عذاباں دے کول امان پاوے سن، وہم مہتدون تے اے تا او لوگ جڑے ہدایت یافتہ ہیں۔ اللہ اکبر۔ آیت اتری ہے، صحابہ کرام رضی اللہ عنہ مجمعین پریشان ہو گئے، آکھن لگے آپس دے اندر اللہ کریم نے آخرت دے عذاباں تو اس بندے نو بچاونے جڑا بندہ ایمان گھن کے آئے تے وت ایمان دے نال ظلم دی ملاوٹ نہیں کیتی۔ پریشانی دی گل ہے، فرماون لگے ایونا لم یظلم نفسہ، سادے چو کیڑا بندہ ہے جڑے بندے نے کچھ نہ کچھ ظلم تے زیادتی نہ کری نہ کیتی ہوئے۔ آخر انسان ہے ہر بندہ، اج اساں بھی کوئی نہ کوئی تا گناہ بندے کول ہو ویندے، اللہ دی ہر نافرمانی ظلم ہے، ہر گناہ ظلم ہے۔ اساں بھی تا انسان دے کول تا کوئی ظلم تے زیادتی آخر ہو ہی ویندا ہے، تے اللہ کریم نے تا امن و امان آخرت دے اندر دنیا دے اندر اس بندے واسطے رکھے جڑا ایمان گھن کے آمن تو بعد ظلم دی ملاوٹ نہ تھی وڑتی ہوئس۔ پریشان ہوئے صحابہ تے اپنی پریشانی دے حل واسطے اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء خاتم الانبیاء سید الاولین والآخرین سید ولد آدم سید البشر سید الانس والجان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دربار عالیہ دے اندر آ گئے۔ اللہ دے محبوب پریشانی ہے، ہاں جی میرے صحابہ دسو تو صحیح کیڑی صحابی ہے، کیڑی پریشانی کیڑی ہے؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے عرض کرنے نے اللہ دے محبوب پریشانی اس گل دیے ایمان تاسا گھن آیا پر ظلم و زیادتی تا ہر بندے کول کوئی نہ کوئی ہو ویندی ہے، تے اللہ کریم نے فرمایا آخرت دے عذاباں تو امن و امان اسے بندے واسطے ہونے جڑے بندے نے ایمان تو بعد ظلم دی ملاوٹ نہیں ہون دتی۔ اللہ اکبر۔ وت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اے پریشانی دور کی تھی صحابہ کرام دی وی تے بعد جاون والے مسلماناں دی وی پریشان ہون دی گل نہیں، مومن واسطے موحد واسطے، کیوں جو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کیا تساں وہ آیت نہیں پڑھی جس دے اندر حضرت لقمان علیہ السلام دا تذکرہ ہے؟ حضرت لقمان علیہ السلام نے اپنے بیٹے نو نصیحت کرے نے آیا کیا فرمایا؟ آکھن لگے یا بنیا لا تشرک باللہ،
حضرت لقمان حکیم اپنے پتر نو نصیحتاں پہ کرن، سب تو پہلی پیاری پیاری نصیحت پہ فرمانے، اے میرے پیارے بیٹے لا تشرک باللہ، اللہ دے نال شریک نہ کریں پیا کسے ہستی نو، اللہ دی ذات دے اندر، اللہ دی صفات دے اندر، اللہ دی عبادات دے اندر کسے نو شریک نہ کریں، کسے فرشتے نو، نبی نو، ولی نو، علی نو، شہید نو، نیک تے صالح نو، کسے بڑے نو، چھوٹے نو، کالے تے گورے نو، عربی تے عجمی نو، اللہ دے نال کسے طرح بھی شریک نہ کری میرا بیٹا۔ کیوں جو فرمایا ان الشرک لظلم عظیم، کیوں جو شرک بہت بڑا ظلم ہے۔ اے میرے صحابہ کیا تو صحیح آیت نہیں پڑھی؟ اللہ فرماونا یہ چاہن کہ آخرت دے عذاباں تو امان اس بندے واسطے ہونی ہے جڑا ایمان گھنا ہے تے نال شرک دی ملاوٹ نہیں ہون دتی۔ اللہ اکبر۔ کیوں جو فرمایا شرک بہت بڑا ظلم ہے، شرک بہت بڑا ظلم ہے۔ تے تھے میں ایک گل آکھساں، جس طرح اللہ رب العالمین نے فرمایا شرک ظلم عظیم ہے، تے اج دے اس دور دے اندر سچی گل پوچھو تا مسئلہ توحید مظلوم عظیم ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سب تو زیادہ مظلوم ترین نظریہ توحید ہے مسئلہ توحید۔ تذکرہ ہوئے عظمت رسالت دا، تذکرہ ہوئے ناموس رسالت دا، ساریاں جماعتاں اکٹھیاں ہوئے سن، ہونا بھی چاہیے، حق بندا ہے۔ اتحاد و اتفاق بڑی ضروری چیز ہے۔ مسئلہ عظمت صحابہ دا ہوئے، سارے فرقے جمع ہوئے سن، اہل و سنت سلاون والیاں ساریاں جماعتاں تے مسلک اکٹھے ہوئے سن، ہونا ہی چاہیے، ایمان دا تقاضا ہے۔ اتحاد و اتفاق وقت دی ضرورت ہے۔ مسئلہ ختم نبوت دا ہوئے، ہر جماعت تے ہر مسلک تے ہر فرقہ تے ہر تنظیم اکٹھی ہوئے سی، ہونا ہی چاہیے۔ اتحاد و اتفاق وقت دی ضرورت ہے، لیکن افسوس، صد افسوس، ایک مسئلہ توحید ہے جس دا تذکرہ آوے تا کلے موحد راہ ویندن، توحیدی اکیلے راہ ویندن۔ مسئلہ توحید دا ذکر آوے، نظریہ توحید دا ذکر آوے، اللہ دی وحدانیت دا ذکر آوے، ایک اللہ دی پکار دا ذکر آوے، ایک اللہ دی عبادت دا ذکر آوے، شرک دی نفی کی دی ونے، غیر اللہ نو پکارن دی نفی کی دی ونے، ایک اللہ نو سورن پکارن دی دعوت رتی ونے، وقت اتھے جماعتاں نہیں آنیاں، اکٹھیاں نہیں ہونیاں۔ واحد مظلوم ترین مسئلہ ہے۔ کوئی آدھا جی فلاں شخصیت سب تو زیادہ مظلوم ہے، فلاں نظریہ سب تو زیادہ مظلوم ہے۔ میرا خیال تا یہ ہے کہ مظلوم ترین مسئلہ توحید ہے۔ اس دور دے اندر مسئلہ توحید دا نعرہ لاونا بڑا مشکل ہے، اپنے بھی ناراض ہو گئے۔ اللہ اسانو حق سمجھن دی توفیق عطا فرماوے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو کیا فرمایا؟ میرے صحابہ کیا تو ساں اے آیت نہیں پڑھی کہ شرک ظلم عظیم ہے، تے اللہ فرماونا چاہن آخرت دے اندر امان اسے بندے نو ملنا ہے جڑے بندے نے ایمان دے نال شرک دی ملاوٹ نہ کیتی ہوئے، لا الہ الا اللہ بھی پڑھنا والا ہوئے، ایاک نعبد و ایاک نستعین بھی زبان تے چڑھیا ہویا ہوئے، وقت بھی غیر اللہ دے در تے جھکا کھلوتا ہوئے، اے ایمان کم نہیں آونا جو اس ایمان دے نال شرک دی ملاوٹ ہو گئی ہے۔ ایمان دے نال شرک دی ملاوٹ نہ ہون دے وے اس بندے واسطے آخرت دے عذاباں تو امان ہونے، دنیا بھی اس دی امن و امان دے اندر گزر سی۔ اللہ اکبر۔ حضرت جریر بن عبداللہ البجلی رضی اللہ عنہ بڑے حسین ترین صحابی رسول،
اللہ نے اتنا حسن عطا فرمایا ہے کہ سیدنا عمر رضی اللہ عنہ فرمانے نے یوسف ہذہ الامہ، اے جریر اس امت دا یوسف ہے، اللہ نے حسن عطا فرمائے۔ اے صحابی رسول فرمانے اساں اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال نال مدینہ طیبہ دے وچوں باہر نکل دے پیونیاں، چند لوگاں دی جماعت باہر چل دے وینیاں، دوروں ایک سواری نظر آندی ہے، اٹھ تے سوار بندہ برو آندا پیا ہے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے نے لگدا انہیں کہ سوار سادے نہیں آندا پیا ہے۔ تھوڑی دیر جو گزری اور سواری تے سوار بندہ نزدیک آ پہنچا، سلام کی تے سادے تے اساں سلام دا جواب دیتا ہے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پوچھا اے بندے خدا من این اقبلتا، کتھوں تشریف آوری ہوئی ہے، کتھوں گے آندے پہ ہو؟ عرض کرنے لگا من اہلی و ولدی و عشیرتی، اے اللہ دے پیغمبر اپنے گھروں آندا پیاں، اپنے بال بچے چھوڑ کے آندا پیاں، اپنا قوم قبیلہ چھوڑ کے آندا پیاں۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے نے اعتدسا من این تریدو، کہ ارادہ گھن کے آئے، کینل ملاقات کرنا چاہنے؟ عرض کرنے لگا ارید رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اللہ دے پیغمبر دے نال ملاقات کرنا چاہنا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قد اصبتہ، منزل تے پہنچ گیا ہے، دسا کے حکم ہے؟ آکھنے لگا اللہ دے محبوب علمنی مل ایمان، بیوی بچے چھوڑ کے آیا، گھر بار چھوڑ کے آیا، قوم قبیلہ چھوڑ کے آیا، ارادہ ہے گھن کے آیا، اللہ دے محبوب مینوں ایمان سکھاؤ۔ ایمان کیا ہے؟ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمانے تشہد اللہ الہ الا اللہ، جے ایمان سکھانا ہے تاوت ایمان دی بنیاد ہے یا تو اس گل دی گواہی دے اللہ الہ الا اللہ، اللہ دے علاوہ الہ کوئی نہیں، اللہ دے علاوہ سب کچھ کرن والا، سب کچھ جانن والا، مشکل کشا، حاجت روا، عالم الغیب، حاضر ناظر، اللہ اکبر، بگڑیاں بناون والا، اللہ دے علاوہ اور کوئی نہیں۔ اس گل دی گواہی دے جس لے توحید دی گواہی دے گنے وَتَشْهَدُ أَنَّ محمد رسول اللہ، اس گل دی بھی گواہی دے کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر نے۔ صرف مسئلہ توحید دے نال بھی گل نہیں چلنا، رسالت دوتے ایمان لاونا، ختم نبوت دوتے ایمان بھی لاونا ضروری ہے۔ مسئلہ توحید و سنت سمجھ کے ہاتھ بن کے باہر نہیں ونجنا۔ ایمان کیا ہے؟ فرمایا وَتُقِيمُ الصَّلَاةَ، وَتَ نماز بھی تو پڑھی رکھے، وَتُؤْتِ الزَّكَاةَ، زکاة بھی دیندہ راویں، وَتَصُومُ رَمَضَانَ، رمضان دے روزے بھی رکھیں دارا ونجے، وَتَحُجُّ الْبَيْتَ، بیت اللہ دا حج بھی کرنا پوسیا۔ اے ایمان ہے، اللہ اکبر، ایمان سے گدہ اس بندے نے اے چند لمحے ہوئے مسلمان ہوندا پہ بندہ اپنے مقصد نو پا کے، اپنی مراد نو پا کے، نبی علیہ السلام دے نال مصافہ کر کے، اپنی سواری اتے سوار ہو کے واپسی دا ارادہ جو گھندا ہے،
اللہ اکبر تھوڑی دیر سواری چلی جائے ڈاچی جس دے اتے سوار آئی اس ڈاچی دا پیر ایک خود دے اتے آیا ہے جس دی وجہ تو وہ ڈاچی لڑکھڑا گئی ہے ڈاچی ڈھاون جو لگی ہے اے بندہ بھی سر دے بھار زمین تے آیا ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نے فرمایا علیہ بالرجل بندہ جلدی جلدی میرے کول گھناؤ حضرت عمار ابن یاسر حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ جلدی جلدی وینن بندے نو نپ کے بلینن اور عرض کریں اللہ دے پیغمبر کادو کو بیزر رجل اللہ دے پیغمبر بندہ تا فوت ہو گیا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنا چہرہ مبارک اس دے کول پھیر گنن نبی علیہ السلام بعد پوچھ دینا اس میرے صحابہ کیا تو انہوں پتہ بھی ہے کہ میں اس دے کولو منہ کیوں پھیر گدائی کیوں جب فرمانے لگے فرمایا رأیت ملکین یدسان فی من ثمار الجنہ کیوں جو میں دو فرشتیاں نو ڈٹھا ہے جڑے اس نویں مسلمان ہون والے بندے دے منہ دے اندر جنت دے پھل پہ دے ان فعلمت انہو مات جائعا مینوں پتہ چل گیا ہے اے گھر بار چھوڑ کے آون والا بیوی بچے چھوڑ کے آون والا قوم قبیلہ چھوڑ کے آون والا ایمان سکھن دی خاطر اتنی مشقتاں برداشت کر کے آون والا بندہ اے جس لے موت آئی دوتے انہو مات جائیا اے بکھا تسائی اللہ اکبر بخ تس برداشت کر کے اپنا دا ساتھ چھوڑ کے ایمان سے کھڑ آیا ہویا ہے اللہ اکبر چند لمحے مسلمان ہویا اور اللہ دے کول پہنچ گیا درجہ شہادت نو اس نو مل گئی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے او بندے جنہ دے بارے رب العالمین نے فرمایا الذین آمنو او لوگ جڑے ایمان گھنائن ولم یلبسو ایمانہم بظلم ایمان تو بعد ظلم دی ملاوٹ نہیں ہوان دی تینہ نے اولائک لہم الامن تے اے او لوگ جنہ واسطے دنیا دے اندر بھی امن تے آخرت دے اندر بھی امن و امانے اللہ اکبر اور وقت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اے فرمایا تو او بندہ ہے جس نے عمل قلیلا و اجر کثیرا عمل تا تھوڑا جیا کیتا اس مسئلہ توحید و سنت دی گواہی دیتی اس عمل تا تھوڑا کیتا اس دے عمال نامے دے اندر نماز ہک بھی کوئی نہیں روزہ ہک بھی کوئی نہیں صدقہ تے زکاة کوئی نہیں حج کوئی نہیں ساریاں نیکیاں تو اے دا عمال نامہ خالی ہے اللہ دے محبوب پیغمبر فرمانے اے او بندہ ہے اللہ اکبر عمل قلیلا و اجر کثیرا عمل تا تھوڑا جتنا کیتا تے اجر بہوں ڈھیر پا گیا ہے اللہ اکبر رب العالمین اسانوں بھی ایسا ایمان نصیب فرماوے جس دے اندر ذرا برابر بھی شرک دی ملاوٹ نہ ہوئے جو کچھ عرض کیتا ہے رب العالمین اپنی بارگاہ دے اندر محض اپنی رضا دی خاطر مقبول و منظور فرماوے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین